ہور کیہڑے جی؟ آہ اتوں لگا ہوندا اے۔ تھوڑی دیر اگے رکھنا۔ دوآ لا چاہیے نال۔ بلی ہے جی؟ ہاں جی؟ آواز نہیں بلی۔ اردو تو نہیں ہوگی۔ ہو سکدا اے اردو۔ صحیح۔ بس بلندر سنگھ جی۔ استاد جی، ایہہ شفیع دی اکھی چ پانی وگدا رہندا، استاد جی، ایہدا کوئی ہے علاج؟ اکھیاں لگی پہلے کوئی نہ ہووے۔ اکھیاں ڈاکٹر چیک۔ نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ناظرین، روزمرہ the routine دے مطابق اج وی یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل حاضر خدمت ہے جی۔ وعلیکم السلام مخلص سویا صاحب، مظہر سالک صاحب، وعلیکم السلام۔ عبید اللہ سگل صاحب شکریہ، وسیم ڈب صاحب مہربانی۔ سارے دوستاں نوں ویلکم جیہڑے چینل تے تشریف لے آئے، جیہڑے آمدے رہسن انہاں نوں ویلکم کردا رہساں۔ جیویں کہ اک روٹین اساں سارے بھراواں رل کے بنائی ہوئی ہے بھئی کسے نہ کسے شاعر نال یا کسے نہ کسے گلوکار نال شام گزارن دا طریقہ اک بنایا ہے۔ اج میرے کول جیہڑے فنکار موجود ہن، پنجابی دے بہترین شاعر، میرے شاگرد محمد شفیع زیور صاحب۔ محمد شفیع زیور صاحب کافی عرصے توں لکھدے پئے ہن تے بڑے پختہ تے منجھے ہوئے لفظاں دے مالک ہن۔ تے محمد خان چانن جیہڑا ڈرامے چ کم کردا ہے، او وی میرے نال ہے۔ انشاءاللہ اوہدے نال وی گپ شپ لیندے رہساں۔ ملک احمد نواز رندھانی صاحب تشریف لایا ہے، شکریہ جی ملک احمد نواز رندھانی صاحب۔ محمد شفیع زیور ہوراں کولوں سننے آں کلام۔ اس توں پہلے حال احوال سارے دوستاں دے پچھ لئے جاون، جیہڑے آ گئے لائیو، جیہڑے آمدے رہسن انہاں دے حال احوال کردے رہساں۔ محمد خان چانن دا ڈرامہ اج نواں اپلوڈ ہو گیا ہے، ٹائٹل دے اُتے لکھیا ہے لطیفے ہی لطیفے۔ تے چانن تے چونسے دے لطیفے بڑے ہی مزیدار اور بے مثال ہن۔ وڈے توں وڈا کوڑ۔ یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل تے محمد خان چانن تے جی اسلامک پروڈکشن والے مہر محمد آصف ملاح صاحب آف بحرین۔ بہت شکریہ جی مہر محمد آصف ملاح صاحب، بحرین توں ساڈا پروگرام سماعت فرما رہے ہن۔ تے انشاءاللہ جلد ہی پاکستان وی تشریف لے کے آمدے پئے ہن۔ تے انہاں نوں گزارش ہے بھئی ساڈے کولوں کھانا وی کھاسن تے چاہ وی پیسن، بلکہ چاہ دا موسم کوئی نہیں ہونا اس ویلے، چلو کوئی ٹھڈا پیوا دیسن۔ سانوں اپنی دعاواں چ یاد رکھسن مہر محمد آصف ملاح۔ اللہ پاک انہاں نوں پردیس وچ خیر خیریت نال رکھے۔ آمین جی، آمین۔ وسیم ڈب ہوراں ویکھن جی چانن دے لطیفے، تے آہندن بڑے چنگے لگن۔ مہربانی جناب۔ اکبر علی وی تشریف لے آئے۔ مہربانی جی اکبر علی صاحب۔ ڈانگ، ڈانگ؟ جی ہاں۔ ڈانگا، ڈانگا جی۔ ڈانگا اکھرانی ہے۔ جی۔ پروگرام آ گیا جی محمد خان چانن دا ڈانگا اکھرانی اچ۔ بہترین لطیفے، بڑے مزیدار۔ دیس تے پردیس وچ جیہڑے بندے پریشان ہن، محمد خان چانن دے ڈرامہ ویکھو تے انشاءاللہ پریشانیاں دور ہو ویسن۔ کدی آئے نہیں۔ معلوم نہ لانا۔ جیہڑے آپ ڈنگوریاں سر چ مارن۔ دلا جی، عبیداللہ سگل ہوراں دی فرمائش تے دوہڑے توں میں ابتدا کر رہیا۔ اللہ پاک دا ناں لیا ہے پہلے۔ ہر کم وچ اللہ تعالیٰ تے اللہ دے رسول دا تے اللہ دے محبوب دی آل دا شریک ہونا ضروری ہے، کیونکہ اس محفل تے، اس مجلس تے، اس اکٹھ تے اللہ دے فرشتے لعنت کریندن، جس دے وچ اللہ اور اللہ دے پیارے دا ناں نہ لیا گیا۔ حمد و ثنا توں بعد عبیداللہ سگل ہوراں دی فرمائش تے دوہڑا حاضر ہے کہ دلا آہنا ایں جیہڑیاں بندیاں نوں جو آئے کدی نیں جھاتیاں پاون۔ دلا روز جو آہنا ایں سجناں نوں جو آئے کدی نیں جھاتیاں پاون۔ اوئے لتھے ابھرے تیریاں سدھراں دے، آوے کون جنازے چاون۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ تیرا مطلب ہے شربت قاتل نوں ہر دور اچ لوگ پیواون۔ جیہڑے آپ ڈنگوریاں سر اچ مارن، آئے کدی نہیں ملہماں لاون۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی جی مہر عبیداللہ سگل صاحب، برادر حقیقی مہر سیف اللہ سہیل سگل صاحب، رحمان اللہ بابر سگل صاحب، لخت جگر فوجی مہر غلام یاسین سگل صاحب آف چک 245 جھوک سگلاں۔ نہایت شکر گزار جی، سگل صاحب ہمیشہ ساڈے نال رہندے نیں، کسے مجبوری دی وجہ توں کدی مس ہو جاندے۔ جی، جی، بے شک جی، بے شک۔ ورنہ سگل صاحب دی خصوصی شفقت ہے بھئی ساڈے پروگرام دے وچ ضرور شامل رہندے، شامل رہندے۔ بلکہ انہاں دا اپنا پروگرام ہے، بھائی ہن چھوٹے۔ میرا کوئی کلے دا پروگرام نہیں، سارے بھائی رل کے جیہڑا ہے آپس وچ اک ملن دا، اک گپ شپ دا بہانہ تلاش کیتا ہے۔ تے میں شکر گزار ہاں انہاں بھائیاں دا جیہڑے اپنی قیمتی وقت چھوڑ کے ساڈے خاطر تشریف لے آندے نیں۔ ملک احمد نواز رندھانی صاحب، شکریہ جی، وسدے رہو پردیس وچ، اللہ تعالیٰ تہاڈا محافظ ہووے، نگہبان ہووے، نگران ہووے۔ جی رضوان علی صاحب، السلام علیکم۔ اور سر جی، کی حال چال ہے؟ میسج کا جواب دے دینا سر۔ اللہ پاک دا شکر بھائی۔ رضوان علی صاحب، بہت شکریہ رضوان علی، رضوان موہانہ صاحب، جیہدا پروگرام تسی میرے یوٹیوب چینل ثمر برانا آفیشل تے ویکھ چکے ہو، عالیہ ملک ورسز رضوان علی، رضوان موہانہ صاحب آف ٹوبہ ٹیک سنگھ، چک 405۔ مہربانی جی رضوان موہانہ صاحب، شکر گزار جناب دے۔ تے جی آیاں محمد خان چانن۔ جی بسم اللہ جی، بسم اللہ۔ تے ویلکم محمد شفیع زیور صاحب۔ تو آؤ چلنے آں محمد شفیع زیور والے پاسے، سننے آں کجھ تازہ کلام۔ جی محمد شفیع زیور صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں منگتا یا علی دا، میرا سہارا علی علی اے۔ میں ہاں منگتا یا علی دا، میرا سہارا علی علی اے۔ میری آساں دی لڑھدی بیڑی دا او کنارا علی علی۔ علی اے، کیا بات ہے۔ شان حیدر دی کیا ڈساواں، ملنگ انہاں دے وچیندن جنت، اساں زیور بھکھیاں ننگیاں دا گزارا علی علی۔ علی اے، کیا بات ہے، کیا بات ہے۔ شان علی دی رباعی ہو گئی جی۔ اس توں بعد جی میں اپنا کلام، تیرے نال جو لائی آہا پہل پلیوں، چنگی بیلیا توڑ نبھائی ای۔ ہاں، کیا بات ہے۔ تیرے نال جو لائی ہا پہل پلیوں، چنگی بیلیا توڑ نبھائی ای۔ موڈھے جوڑ کے نال شریکاں دے، مینوں ملخ توں ہار دیوائی ای۔ کیا بات۔ واہ جی واہ۔ تیرے نال جو لائی ہا پہل پلیوں، چنگی بیلیا توڑ نبھائی ای۔ موڈھے جوڑ کے نال شریکاں دے، مینوں ملخ توں ہار دیوائی ای۔ ہاں۔ تے ہاں ٹھار کے ادلیاں لگدیاں دا، میرے اندر چا بھا بھڑکائی ای۔ پئے تاڑیاں مار کے ملخ آئن ہسدے، جیہڑی ملنگ نوں پگ بنھوائی۔ ہاں، کیا بات ہے۔ واہ جی واہ۔ تیرے نال جو لائی۔ مہربانی جناب، ویلکم وسیم ڈب صاحب۔ تیرے نال جو لائی ہا پہل پلیوں۔ غلام مرسلین کامل صاحب، شکریہ جی۔ واہ واہ۔ چنگی بیلیا توڑ نبھائی ای، موڈھے جوڑ کے نال شریکاں دے، مندیاں دا میرے اندر چا بھا بھڑکائی ای۔ پئے تاڑیاں مار کے ملخ اے ہسدا، جیہڑی زیور پگ بنھوائی ای۔ واہ جی واہ۔ مہربانی جی زین حسنات بلوچ صاحب، میرے بیٹے، اللہ پاک زندگی دراز فرمائے، عرشاں دے بخت لاوے مالک۔ زین حسنات صاحب، میرے بھتیجے، پیارے بھتیجے جی، شکریہ۔ مینوں کوئی نہ علم جو توئیں لگدے، مینوں ہجر دا عرش وکھاونا اے۔ واہ۔ مینوں کوئی نہ علم جو توئیں لگدے، مینوں ہجر دا عرش وکھاونا اے۔ مسکین دی اوکھیاں بنیاں ویلے توئیں راہ چھوڑ کے جاونا اے۔ تے بھل جاونے قسماں چائیاں نوں، توئیں کدے کوئی قول نبھاونا اے۔ توں جو سپ ایں زیور ڈنگ کرنوں، توئیں کداں کوئی سجن ولاونا اے۔ تے نوح ویہدا آس امید دی بیڑی، تیری آس تے رکھنا ٹھیلی۔ ٹھیک ہے۔ نوح ویہدا آس امید دی بیڑی، تیری آس تے رکھنا ٹھیلی۔ او در دی سجن اساری بیٹھا ایں، میرے سر توں تار حویلی۔ تے پئی اندروں کھاندی اے ڈین جدائی دی، بن شینہاں وانگ مریلی، اکھ ملکھ دے لگ کے رس پمنا اے، میرا نکیاں لا دا بیلی۔ کیا بات ہے، کیا بات۔ تے اج مدت توں سکدیاں اکھیاں دی کائی یاد دہراون آ ونج۔ جی۔ اج مدت توں سکدیاں اکھیاں دی کائی یاد دہراون آ ونج۔ اس ہسڑاں دے زندان دے وچ روح آسرے لاون آ ونج۔ حیاتی، حیاتی۔ تے انجے وانگ وپھلدیاں باہیں ودیاں، باہیں گل اچ پاون آ ونج۔ تیری دید غریب دی عید جو ہوئی، مینوں عید کراون آ ونج۔ واہ، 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 واہ۔ کہ اے تاں فرق دے نال جہان بنایا، اللہ پاک دا اپنا رنگ اے۔ ہاں۔ اے تاں فرق دے نال جہان بنایا، اللہ پاک دا اپنا رنگ اے۔ گل یار ہلا نہیں عید ضحیٰ دا، جیویں وانگ نبھایا ڈنگ اے۔ تے میرے زیور ہین ملوٹے کپڑے، ہاں۔ اوہدے نال رئیس دا سنگ اے۔ ادے رنگ ونج لائے سوں رنگ پور نوں، میرا ڈھول اجاڑ کے جھنگ اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہائے ہائے۔ کوئی فرق آیا ہے تیری نوکری وچ؟ ہاں۔ پیا پچھدئی تابعدار اے، خالی کاسہ سائل دا بھن سٹنا، کیہڑے دیس دا سجن وپار اے۔ کوئی فرق آیا ہے تیری نوکری وچ، پیا پچھدئی تابعدار اے۔ واہ واہ۔ خالی کاسہ سائل دا بھن سٹنا، کیہڑے دیس دا سجن وپار اے۔ بہت اچھا۔ تے توئیں بیلی نال تاں کرنے ہی نہیں، میرا چن ہرگز نروار اے۔ بھاویں پٹھیاں زیور کوہندی رہسی، مینوں اودھر دی تلوار اے۔ کیا بات ہے، کیا بات۔ اج رنگ تبدیل ہن چہرے دے، ہوٹھاں تے ہاسے ہی کئی نہیں۔ شاباش، مہربانی جی اکبر علی صاحب، عبیداللہ سگل صاحب، احمد نواز رندھانی صاحب، اگر میری خوشبو چھوہر دے وچوں نہ آوے تاں پیسے واپس۔ مہربانی وسیم ڈب صاحب۔ اج رنگ تبدیل ہن چہرے دے، ہوٹھاں تے ہاسے ہی کئی نہیں۔ مہربانی جی امیر حیدر صاحب۔ کدی منا موئی ہان خلوص دے، اج پئے دسدے ماسے ہی کئی نہیں۔ واہ۔ تے جدے منہ کر جاواں زیور نوں، او لبھدے پاسے ہی کئی نہیں۔ مر ونجن قبول اے لگدیاں دے، سکے جدن دلاسے ہی کئی نہیں۔ واہ، واہ، زین حسنات زندگی ہووے جی۔ امیر حیدر صاحب شکریہ، عبیداللہ سگل صاحب بہت مہربانی۔ ادے گھتے نی کیوں چا ڈھیر دیہاڑے، تنہائی توں تنگ نوں آیا۔ اودھر دے اس زندان دے وچ کوئی یاد اک ڈنگ نوں آیا۔ ادے گھتے نی کیوں چا ڈھیر دیہاڑے، تنہائی توں تنگ نوں آیا۔ اودھر دے اس زندان دے وچ کوئی یاد اک ڈنگ نوں آیا۔ جی۔ تے اکھیں زیور ہین چناں دیاں پھٹاں۔ آہا۔ میرے ویکھن رنگ نوں آیا۔ رنگ لائے نی کہیں دے رنگ پور نوں، اتروکے جھنگ نوں آیا۔ بہت شکریہ جی خان حسنات، سردار خان حسنات احمد خان بلوچ صاحب، رئیس صاحب، چک 216، جھوک سیمے دی۔ لوڈا ہا سجن میرا، میں تائیں ہاسا کریندا ہاں۔ اعظم بھائی، مہربانی۔ لوڈا ہا سجن میرا۔ لوڈا ہا سجن میرا، میں تائیں ہاسا کریندا ہم۔ سنیندا ہا سریلے راگ، من نوں کجھ ٹھریندا ہم۔ واہ، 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 مہربانی جی۔ لوڈا ہا سجن میرا۔ جی، جی۔ میں تائیں ہاسا کریندا ہم۔ سنڑیندا ہا سریلے راگ، من نوں کجھ ٹھریندا ہم۔ اناڑی ناہی او بولے ہا تاں اٹھ اٹھ دینہہ سچیندا ہم۔ واہ واہ۔ اناڑی ناہی او بولے ہا تاں اٹھ اٹھ دینہہ سچیندا ہم۔ قسم اے